السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ساری عمر لکھا ختم ہونیاں نہیں، صفتاں سونے نبی سلطان دیاں، والضحیٰ چہرہ واللیل زلفاں، ایتھا دس دیاں صاف قرآن دیاں، تے براق بن گئی سواری آقا دی، شانہ فلکان دے مہمان دیاں، سونے چند عربی نو اسا پیر منیا، آسا رکھ کے جنت نو جان دیاں۔ او سمندری تے گرد و نواز رہن والے پھر محبت دا اظہار میں ان کیوں نہ کر جاواں، اللہ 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 دل جان جی دے نا لاؤنا ہے، او دا نام محمد سونا ہے۔ محبت نہ پڑھو نہ صلی اللہ علیہ وآلہ وسلم، دل جان جی دے نا لاؤنا ہے، او دا نام محمد سونا ہے، او دا نام محمد سونا ہے۔ انج رکھے یا رب نے نا چن کے، انج رکھے یا رب نے نا چن کے، کر خوشیاں براق وطاں سن کے، کر خوشیاں براق وطاں سن کے، او دے ورگا بلا کوئی ہونا ہے جیدا نام محمد سونا ہے۔ کتنا سونا نام، کیسی عظمت اور شان، اللہ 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 کی بحث پہ کرے دیو شان آتے، کی بحث پہ کرے دیو شان آتے، رب صدیا خود آسمان آتے، اور رب صدیا خود آسمان آتے، فلکان دا جو بنے پرانا ہے، فلکان دا جو بنے پرانا ہے، وہ دا نام محمد سونا ہے، دل جان جدے نا لاؤنا ہے، وہ دا نام محمد سونا ہے۔ انتہائی توجہ طلب جملہ قرآن و سنت دے پروانے ہو، اللہ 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 وچ حشر دے لوکی رولے ویسن، وچ حشر دے لوکی رولے ویسن، نبی امتانو اتھے بولے ویسن، او نبی امتانو اتھے بولے ویسن، رب کون جنے بخشونا ہے، رب کون جنے بخشونا ہے، ساڈا پیر محمد سونا ہے۔ ذرا نکے تو وڈے گج کے بولو نا سبحان اللہ، اللہ اللہ اللہ۔ جن نے سونے آقا دی سنگت اندر جنت جانا ہے وہ بولے سبحان اللہ۔ رب کولو جن نے بخشونا ہے، ساڈا پیر محمد سونا ہے، دل جان جدے نا لاؤنا ہے، او دا نام محمد سونا ہے۔ دو جملے مکے مدینے دی شان اندر پڑھا گا تے شیر پنجاب صاحب دا بڑا عالی شان خطاب ہون والا، اللہ اللہ اللہ۔ سونے دے مدینے وچ ہر وقت بہاراں نے، سونے دے مدینے وچ ہر وقت بہاراں نے، پھلاں نو پیچھا کیتا، او گلاباں تے کلیاں نو پراں کیتا، طیبہ دیاں خاراں نے، سونے دے مدینے وچ ہر وقت بہاراں نے، سونے دے مدینے وچ دشمن دی کوئی گالی، دشمن دی کوئی گالی کیویں پہنچے گی اوتھے، قدماں وچ تھان لے لئی، او سونے نبی دے سونے یاراں نے قدماں وچ تھان لے لئی،
مدنی دیا یاراں نے قدماں وچ تھا لے لئی مدنی دیا یاراں نے سوہنے دے مدینے وچ ہر وقت بہاراں نے پھلاں نو پرا کیتا او گلاباں نو پرا کیتا طیبہ دیاں خاراں نے سوہنے دے مدینے وچ ہر وقت بہاراں نے سوہنے دے مدینے وچ در جنت دا ساڈے پیر نے کھلوانا اے کہنا انشاءاللہ اللہ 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 او در جنت دا ساڈے پیر نے کھلوانا اے درود آقاتے پڑھے پڑھے او درود سوہنے آقاتے پڑھ پڑھے زندگی نو سوارا میں او درود آقاتے پڑھے کے زندگی نو سوارا میں سوہنے دے مدینے وچ ہر وقت بہاراں نے پھلاں نو پرا کیتا کلیاں تے گلاباں نو پچھا کیتا طیبہ دیاں خاراں نے سوہنے دے مدینے وچ ہر وقت بہاراں نے سوہنے دے مدینے وچ۔ السلام علیکم۔